صوفی شاعر میاں محمد بخش کے مزار کے احاطہ میں موجود ہیں، کلام سنانے والے بھی عقیدت کے ساتھ بیٹھے ہیں اور میاں محمد بخش صاحب کا کلام بھی سنتے ہیں۔ تے سخن میرے چاپا کے بناوڑ اے تفیق آزاد چوڑے دا پت مومن ہوندا جاں ملدا اس دا داں او رابر بنا را نہیں لبدا کریے سو سو ایلے من تر باج محمد بخشا ناگ نہیں جاندے کیلے تے آ سجنا اون خالی خانے کر جا دخل مکانا محبوبانو ودیا کر کے مشکل بچ دیا جانا او وچھڑن جد یار پیارے کون روے مڑ تھوڑا سب روگاں چوں روگ محمد جس دا نام وچھوڑا سیف الملوک دا ایک ایک نکتا لال جوار ایدے سیف ملوک سمجھ نہیں سکدے بے مرشدے بے پیرے او مرشد جانی مرشد نو پتا ہوندا مرشد جانی جان دلان دے راز دلان دے او جانے مرشد باجو نہیں مشکل ٹل دی اے کہہ گئے لوک سیاں